میدان اود وچ رسول اللہ نے فرمایا سعد بن ربیع دی خبر کون لے کے آوے گا؟ تو میرے آقا نے فرمایا کہ اگر ان رایت ہو جے تیری ملاقات ہو جائے سعد بن ربیع نا تے فاقرے او من السلام انہوں میرا سلام دے وین تے وکلہو کیف تجدو کا نال پوچھی سناؤ کی حال ہے؟ تے حضرت زید بن ثابت کہہ دین فا سب تو 70 زخم لگے ہوئے سعد بن ربیع نو تے آخری سانس لے رہے تے میں فکل تو میں کہ صاحب میں نو حضور نے بھیجا وے کیا ہو سعد زندہ وچ یا شہیدہ وچ تے تسی دسو؟ فرمایا فقال انا فی الاموات، فرمایا یار زندگی تے کوئی نہیں آخری سانس لے رہا تے ہن اگلی گل کے وے ذرا سننا، اے نہیں کہ میری دو دھیاں رہ گئیاں خیال کرنا میرے بچیاں دا خیال کرنا، اسی یہ کہندے مولوی خادم ناموس رسالت تے ہر ویلے گل کے کرنا، میں کہو اے 70 زخم کوئی نہیں لگے ہوئے تے روح کوئی نہیں نکل رہی، سنو سعد بن ربیع گل کیتی، فرمایا کہ ابلغ رسول اللہ عنہ سلام، جا کے حضور دی بارگاہ وچ میرا سلام پیش کرنا، اے نہیں یہ بھی نال کہنا میں اتنے زخم لگ گئے، ہاں جی سلام پیش کرنا تے پھر گل کی کرنا، جزاک اللہ عنا خیرا ما جزا نبی عن امت ہی، حضور آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک اللہ نے جس نبی نو بھی امت دی طرفوں بہتر جزا دیتی اللہ اس نال بھی آپ نو بہتر صلہ عطا فرمائے، بے شک بے شک، کیا ہوں جی کیسی بات کہندے مولوی اور کیا گل کیوں نہیں کرتا، میں کہ سعد بن ربیع جاندے جاندے نہیں کیتی، مولوی خادم نو تے ایک تیر بھی نہیں لگیا، اگلی گل کی وَقُلَّهُ اِنِّي أَجِدُ رِيحَ الْجَنَّتِ، حضور نے پوچھا سی نا بھائی ان کو پوچھنا بھی کی حال ہے، تے اے نہیں کیا تڑپ رہا جسم تے چھلنی ہو گیا اور ویکھنا رہا، فرمایا جا کے عرض کرنے نا، حضور نے پوچھا کیف تجدو کا، فرمایا جا کے عرض کرنا سعد بن ربیع کہہ رہا انی اجد ریح الجنت، حضور مجھے یہاں عود میں لیٹے ہوئے جنت کی خوشبو آ رہی ہے، جنہ دی خاطر جا رہا ہے پھر بھی انہاں دے میں خیال ہے اور گل پھر کوئی نہیں، اقبال کہندا عشق اپنے آپ تو بے قابو ہو گیا، جاندے جاندے اے نہیں کیا یار او کی بن گیا ساڈے نال، او میری بچیاں دا کی بنے گا، نہ پھر بھی خیال اک ہوئی ہے جنہ دی وجہ تو 70 زخم کھادے تے دنیا تو جان دے رہے تے، حضرت زید فرماندے ہیں جویں بھٹی چوں آندی نا ہوا بھٹی انج آپ دی روح نکل رہی سی، اے گلاں آپ کر رہے سن، تے پھر اگلی گل بڑی ڈاڈی وابل قوم کا ان سلام، فرمایا حضور دی بارگاہ وچ تے اے عرض کرنی میں جنت دی خوشبو پا رہا تے صحابہ نو میرا پیغام دینا سلام پہلے دینا تے وکل لہم تے نال انہاں نو کہنا ان سعد ابن الربیع یقول لکم ان یخلص الی رسول اللہ منکم لا عذر لکم عند اللہ ان یخلص الی رسول اللہ ومنکم عین تطرف، صحابہ نو یہ کہنا کہ تواڈے وچوں ایک بندہ بھی زندہ ہویا تے حضور نو دکھ پہنچ گیا تے اللہ اودی معذرت بھی قبول نہیں کرے گا، تو موجود سی تیرے ہوندیاں میرے نبی نو دکھ کیوں ہویا؟ ثم لم یبرح ان ماتا، آخری گل آپ نے کیتی، اس تو بعد حضرت زید بن ثابت فرمانے نے آپ دی روح پرواز کر گئی، دسو بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا، دنیا تو جاندے جاندے بھی صحابی نے ایک کوئی گل کی تھی، اے محبوبہ دا خیال کرنا، انہاں دی عزت دا خیال کرنا، انہاں دی آبرو دا خیال کرنا۔